یہ جڑا سب تو پہلا یار ہے جنہوں یار غار آکھیا جاندہ ہے، انہاں دا نام کی ہے؟ یہ سرکار دا ہے لقب، نہ ہے جناب عبداللہ۔ حضرت صدیق اکبر دا نام کی؟ حضرت ذرا اچھی واری سارے ساتھی فرماؤ، حضور دے پہلے یار دا نام کی؟ حضرت عبداللہ وچ پہلے آندی ہے عین۔ سائیاں دا دوجا یار ہے فاروق اعظم، اصل انہاں دا نام ہے حضرت عمر۔ عمر دا پہلا نام لفظ عین۔ تیجا یار ہے ذوالنورین تے نام ہے عثمان۔ عثمان دا پہلا لفظ عین تے مولا علی دا پہلا لفظ عین۔ کدی اس گل دی ونڈ تے کرو کسی سیانے بندے تو مت لو کہ چار یار نے تے چواں دا نام عین تو شروع کیوں ہے؟ بھائی چار جو یار نے بادشاہ دے، چار یاراں نو نہ منیے تے تیلا بندے دا رہندا نہیں، پھکا نہیں جے رہندا، نہ ایمان دا، نہ عقل دا، نہ علم دا۔ یہ گل مینوں نصرت فتح علی سمجھائی ہے۔ ہن میں جو موٹی عقل دا بندہ، بڑے بڑے علماء نو میں سنیا، مینوں یہ گل سمجھ نہیں آئی چار یاراں والی، انہوں مینوں سمجھایا تے مینوں سمجھ آ گئی ہے۔ نصرت فتح علی نے قوال سی، بڑا سارا بندہ سی ساڈے ملک دا، اس گل سمجھائی ہے۔ اس کہا جی چاہ اے یاراں نو من، میں کہا جے بندہ نہ منے، اس کہا تیلا نہیں رہندا، میں کہا دلیل دے۔ اس کہا دلیل میں ایسی سوادی دیاں بھی تو من تے پھر اگے گل بھی سنا بھی بالا نو بھی گل دی سمجھ آوے تے ونڈ ہوے۔ میں کہا تو یہ گل کیوں سنانا ہے؟ اس کہا میں سریلا بندہ تے اکثر سریلے بندے چواں دے منکر نے تے میں سارے سونا لیاں دا ابا تے میری گل بندیاں نو دس نے تے میں سارے سونا لیاں دا ابا تے میری گل بندیاں نو دس بھی جی اللہ رو راضی کرنا ہے تے چار یاراں نو من۔ میں کہا کیویں؟ ہن انہوں نے پھر فرمایا ہے، وہ آندا جے تو رب نو مناونا، کوئی ناراضگی نہیں، کوئی ناراضگی والی گل نہیں، کیونکہ جے میں پہلے پڑھ جاندہ تے بندہ ایتھے رہنا کوئی نہیں سی۔ آخری ٹائم ملیا ہے تے پھر چوکیداری تے نال کرنی پیندی ہے، نالے تانوں جگانا ہے تے نالے سناونا ہے۔ یہ میرے واسطے بہت بڑی عزت دی گل ہے کہ میں مفتی اقبال چشتی صاحب دی جتی تک بھی نہیں پہنچدا، انہاں دا اتنا بڑا مرتبہ ہے۔ ایڈے بڑے بڑے بندے میرے کولوں پہلے پڑھ جاندے نے، وہ آندے نے نکاح بعد چ پڑھے گا۔ یہ اندروں میں راضی ہوندا رہنا تے خوش ہوندا رہنا بھی چلو بڑے دعاواں دیندے نے، انہاں نوں پتہ ہے نا بھی آ جڑے سارے جٹ آئے نے انہاں دا ہیڈ ماسٹر اے ڈوگری ہے۔ او فرمایا بابے نوں اٹھاؤ ذرا جی، ہاں جی چاہ بھی پیا کرو تے نالے مٹھی شے گھٹ کھایا کرو جی۔ وہ آندا جے تو رب نو مناونا پہلے، اگے آندا رب من جاندا، بولو ذرا اچھی اچھی آکھو یار نو۔ اللہ دی قسم نصرت دی ایک قوالی قرآن دے عین مطابق ہے۔ قرآن بھی آندا، اللہ آندا جے تو چاہنا ہے بھی اللہ راضی ہو جائے تے میرے نبی دی اتباع کر۔ جی نے میرے نبی دی تابعداری کیتی انہیں رب دی کیتی، جی نے نبی دی گل منی انہیں میری منی، جی نے محبوب نال محبت کیتی انہیں میرے نال کیتی۔ رب من جاندا، یار نو مناونا اوکھا ہے۔ بس میں ہاتھ بن کے پیانا، بولنا تو کوئی نہیں، پوے میں مر بھی جاواں اے مینوں یقین ہے۔ جیڑا بندہ بولے گا میں اندروں راضی ہاں۔ جے رب نو راضی کرنا ہے تے نبی نو راضی کر، جے نبی نو راضی کرنا ہے نبی دے یاراں نو راضی کر۔ یہی وجہ ہے جدو روزہ رسول اتنے جانے ہیں پہلا سلام بادشاہ دا۔ جڑے بندے کیتا ہے انہوں نے علم ہے، انہوں نے سامنے روزہ آ گیا، جنہاں نہیں کیتا دعا پیا کرنا اللہ کرے روزے رسول تے جا، پہلا سلام کرنا پیندا ہے بادشاہ نو، تے بادشاہ دا سلام مکدا ہے تے دوجا سلام کرنا پیندا ہے بادشاہ دے پہلے یار صدیق پاک نو، تیجا سلام کرنا پیندا ہے بادشاہ دے دوسرے یار فاروق پاک نو۔ یا رسول اللہ سلام تہاڈا کرنا آئے ہاں، فرمایا میرا قبول ادو ہوے گا جدو میرے یار تیرا سلام قبول کر لین گے۔ اچھا بھی یہ چواں دا نام عین تو شروع کیوں جے؟ یہ گل دی ونڈ ہے، یہ کسی سید فقیر دے قدماں چ بیٹھ کے مت لے، کسی سیانے دنا بندے کولوں اے جڑی گل ہے نا اے کنڈی کھلا تے دے کولوں پوچھ بھی حضرت ابو بکر دا نام بھی عین تو شروع تے حضرت عمر دا نام بھی عین تو شروع، عثمان دا نام بھی عین تو شروع تے حیدر قرار مولا علی دا نام بھی عین تو شروع، اے چواں یاراں دے نام وچ عین کیوں ہے؟
سبحان اللہ کہو تو میں بھی دس دینا تے جناب طبیعت ہوے پھر کسی سیانے بندے تو پوچھ لئیو اچھا جی میں دسنا اج تو 20 سال پہلے جدو کوئی پروں مکدی سی اج تے پروں ہے ہی کوئی نہیں پروں والی گل ہی مک گئی ہن تے ڈاڈے بندے دی پروں ہے مثلا میری چوری ہو گئی 20,000 روپے دی تے مینوں چور دا پتہ لگ گیا میں بڑے بندے دے ڈیرے تے پہنچ گیا میں کہا جی 20,000 دی چوری ہوئی ہے تے فلانا بندہ میرا چور ہے انہیں چور بھی سد لیا تے مینوں بھی سد لیا اس کہا پھر میں پروں مکا دیاں میں کہا جی مکا دیو چوری کنی دی ہوئی ہے میں کہا جی 20,000 دی انہیں ہاتھ چک کے تے میرے منہ تے رکھ کے آکھیا او میری پتری او ڈوگر تیرے نال پرانا تعلق کے پیو دادے دے ویلے دا چوری تیری 20,000 دی ہو گئی تے میں ہن انصاف کردا میں کہا جی کرو اس کہا 10 چھڑ دے جیڑا نہیں بولدا اللہ کرے تہاڈی بھی ایک واری ہوے تے انج دا تہانوں بھی کوئی پنچایتی ٹکرے او کی آندا 10 چھڑ دے تے بھائی جیڑا 10 پورے سال چ میرے کولوں لے لئی میں ضامن ہاں تے اج تک میں ہیرا پھیری الحمدللہ کسے نال نہیں کیتی یعنی 10 چھڈ دیتا ادو ہی تے پچھلے 10 بھی پھر اللہ ہی حافظ ہے یہ اج کل پروں مکدی ہے لیکن اج تو 40 سال پہلے پروں انج نہیں سی مکدی ادو بندیاں دے اندر ایمان ہوندا سی اگر کوئی بندہ آکھے ہن علم دی کمی ہے میں نہیں مندا علم دی کوئی کمی نہیں عمل دی کمی ہے مسیتاں پکیاں ایمان کچے نے محبت دی کمی ہے بندے بندیاں تو رج گئے ہن بندے نو بندے دی قدر نہیں میں 10 15 نوجوان 18 20 22 سال دے نوجوان ویکھے 18 منڈے 18 22 سال دے کٹھے آئے ہوٹل وچ اندروں راضی ہونے ہاں کہ ساڈے پاکستانی نوجوان آ گئے اللہ کرے ہستے رہن مگر جدو آ کے بہ گئے کرسیاں تے گل ایک دوجے نال نہیں کر رہے او لتر کڈ لیا وہ دوجا ادھر لگیا میں ہاتھ بن کے آنا بھی جے اس لتر نال ہی کھیڈنا سی تے اللہ دے بندے گھر چھڈ کے رات دے 11 بجے ہوٹل تے کھے کھان آئے ہو بندے دی قدر کوئی نہیں بندہ بندے تو رج گیا محبت دی کمی ہو گئی اج تو 20 سال پہلے 30 سال پہلے اگر ایس علاقے دا سید کسی دوسرے علاقے پہنچے ہے تے ایس علاقے دی ایک موچیاں دی بچی اوتھے بیاہی ہے وہ سید واپس نہیں سی آندا جب تک اس بچی نو نہیں سی ملدا جیب چوں روپے 50 کرنے تے بچی نو آکھنا پتر تو ساڈے پنڈ دی دھی ہے تے میں تیرا ابا سر تے ہاتھ رکھ کے آندا سی محبت ہوندی سی ایمان دی سلامتی ہوندی سی میں آنا 40 سال پہلے جدو پروں مکدی سی تے پروں کٹھی ہوندی سی غریب آدمی آندا سی پروں میں مکانا بھائی وہ آندا سی مکا تیرے تے مکدی ہے وہ کہا میں گل کرنی ہے ایمان و قرآنی پھر کوئی ناراض نہ ہوئے میں اللہ نو جان دینی ہے قبر چ میری لتاں داڑھی میری چاہیے گل میں ایمان و قرآنی کی نہیں کرنی ہے گل میں حق و حقی کرنی ہے اے لفظ جڑے بندے سنیا ہوئے ذرا بولو میرے نال گل کی کرنی ہے ایمان و قرآنی گل کرنی ہے حق و حقی ایک لفظ بولیا جاندہ سی بھی میں تے اینو این گل کرنی ہے بندے اج تو 40 سال پہلے آندے سن بھی میں اللہ نو جان دینی ہے تے میں کسی دی کشامت نہیں کرنی میں گل اینو این کرنی ہے تے بندے آندے سی یہ گل تے ٹک لا دیو گل اینو این ہے دوویں گھر قبول کردے سن اینو این کینوں آندے نک دی سیدھ بالکل سیدھی نہ انج تے نہ انج بالکل سیدھی اینو این دوویں گھراں دا انصاف ہو گیا اے جڑا بندہ اینو این گل کرے نا اونوں بندے من لیندے سن اج تو 20 سال پہلے 30 سال پہلے اللہ آندا اور کوئی اینو این کرے تے بھویں نہ کرے حضرت ابو بکر تو لے کے حضرت علی تک محمد دے جڑے 4 یار نے اللہ آندا کوئی مننے تے بھویں نہ مننے میں رب دی نگاہ وچ 4 اینو این نے مولوی صاحب ٹھیک ہے تقریر لو جی ایک گل ہوں میں تھوڑے نال بھی کراں سبحان اللہ ایک باری اور ذرا ککھو میں کی کیتا ہے جنہاں نوں اللہ اکھاں دتیاں دسو بھائی نبینا بندہ